الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. پڑھیے الصلاۃ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. پھر پڑھیں الصلاۃ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین. گرامی منزلت عوام اہل سنت، سامعینوں، حاضرینوں، ناظرین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج دے جمعۃ المبارک دے خطاب وچ آپ احباب اسلام دے بنیادی ارکان دے بارے وچ جزاک اللہ خیرہ کچھ ضروری باتاں سماعت فرماؤ گے. اج دی تقریر وچ میں وضاحت کرنی ہے کہ اسلام دیاں بنیاداں 5 نے: کلمہ طیبہ، نماز، زکوٰۃ، حج اور رمضان شریف دے روزے. اور انہاں 5 بنیاداں دی بنیاد اللہ دا عشق ہے. اے ساڈا عنوان ہے اج دا. فرسٹ آف آل یہ چیز سمجھو کہ بنیاد کنوں کہندے ہیں. یعنی اگر یہ چیز نہ ہوئی تو جس چیز دا دعویٰ کیتا جا رہا ہے وہ چیز اپنی جگہ تے موجود سرے تو ہونی نہیں. میں قربان تے نثار جاواں، اگر کسی ایک رکن نو اختیار کر کے دوسرے رکن دا جان بوجھ کے انکار کیتا جائے تو پھر بندہ اپنے دعوے جھوٹا قرار پائے گا
مسلمان ہو ہی نہیں سکتا۔ ہاں کسے فرض وچ کوئی کمی کوتاہی آ گئی، معافی مانگ لئی، اللہ پاک معافی عطا فرمائے گا۔ بارک اللہ فی رزقنا و رزقکم۔ لیکن اگر کوئی بندہ ایک رکن نو اختیار کر کے دوجے دا جان بوجھ کے منکر ہوندا ہے تو وہ بندہ مسلمان نہیں ہو سکتا۔ اللہ تعالیٰ خوش رکھے بھی پترے بچیاں دی عقیدت ہے۔ تیرا نام کی ہے پتر؟ ارسلان۔ اے ساڈا مرید جے بچہ تے اے بڑی دوروں سفر کر کے آندے جے، اے دی شکل بھی ویکھ لیو ذرا۔ اے مدرسے دا طالب علم ہے، اے دا باپ بھی ساڈا مرید ہے، یعنی باپ بیٹا بھی نے تے ایک دوسرے دے طریقت دے اعتبار نال بھرا بھی نے۔ تے بچیاں نو عادت پاؤ مسجداں وچ مدارس وچ، اگر عشق دا سبق انہاں نو سکھانا ہے نا تے پھر عاشقاں کو لیانا پائے گا۔ پھر جدو 25 سال دا منڈا لاڑا بنا دیندے ہو، پھر کہندے ہو بھی امی دی گل نہیں مندا، بھئی ابو نو ابو نہیں سمجھدا۔ بھئی جدو تسی بھیجیا ہی انہاں دے کولے جنہاں نے ٹارگٹ گڈی رکھی، کوٹھی رکھی، بنگلہ رکھیا، اچھی نوکری رکھی، ماں باپ تے ڈسکس کیتے ہی نہیں انہوں نے۔ تو ماں باپ ڈسکس کر دے قرآن پڑھنا والا بندہ، قرآن پڑھانا والا بندہ۔ اللہ انہاں بچیاں نو اپنے اپنے والدین دا وفادار اور تابع فرمان بڑھائے، آمین فرما دیو۔ اللہ نے قرآن وچ ارشاد فرمایا کہ مسلمان ادو ہی ہونے جدوں اسلام دا ہر سنہرا اصول دل و جان تو تسلیم کر لیا۔ اللہ نے اس حقیقت دی نقاب کشائی فرمائی۔ بسم اللہ، آباد رہیے۔ دوسرا پارہ سورۃ البقرہ آیت نمبر 208۔ مالک فرماندہ یا ایہا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اللہ فرماندہ اے ایمان والیو ادخلو، دخل یدخلو وچو قبلہ فعل امر جمع مذکر حاضر والا سیگو۔ اللہ آرڈر پیا کردے داخل ہو جاؤ فی السلم، ایمان اسلام دے اندر کافتن پورے پورے۔ اللہ فرماندے جے ایمان لے آنے تے پھر پکے مومن بڑھو۔ اگر اسلام وچ داخل ہو گئے ہو پھر اسلام دے ہر سنہرے قانون نو تسلیم کر لو۔ وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّيْطَان، تے کمینے بدماش فطرت دے ڈاکو شیطان دے قدوم دے نشانات دے اپنے قدم نہ ٹکاؤ۔ اِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِينٌ، او تے تہاڈا کھلا دشمن ہے، جڑا تہاڈا باپ دا سگا نہیں، جڑا آدم دا نہیں بنیا، حوا دا نہیں بنیا، او تہاڈا کی بنے گا۔ اللہ فرماندہ ہے جن نے قانون اسلام کسے ایک دا اقرار کر کے دوجے دا انکار کیتا، دائرہ اسلام تو خارج ہو گیا، او شیطان دا پیروکار ہے۔ جن نے ہر قانون اسلام، جن نے ہر ضابطہ اسلام نو دل و جان تو تسلیم کر لیا، او وفادار رحمان ہے۔ میں قربان جاؤں ہن نماز روزہ حج زکاة وچوں اگر کسے دا بھی انکار کیتا جائے تے بندہ دائرہ اسلام جو باہر ہو جاندے۔ میں پھر کہہ رہی ہوں پتر میں انکار کرن دی گل کر رہے ہیں، اگر ویسے کوئی بندہ نماز کسے کو چھوٹ گئی تے نعوذ باللہ کافر نہیں ہویا۔ اگر کسے نے کسے عمل وچ کجی اختیار کی دی تے کافر نہیں ہویا، لیکن اگر صراحت نل کسے نے انکار کر دیتا، اللہ اکبر، اسلام دی حویلی تو باہر نکل گیا۔ اللہ دا قرآن سنیا جے مصطفیٰ دی حدیث سنیا ذرا، کیڑیاں نے اسلام دیاں بنیاداں۔ صحیح البخاری شریف کتاب الایمان بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ نمبر 8، ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم بنی الاسلام علی خمس شہادت
شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ جل جلالہ وصلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان او کما آباد رہو اللہ تندرستیاں نال لمبی زندگی عطا کرے اپنے اپنے بچیاں نو ہسدیاں کھیڈدیاں تا دیر ویکھ دے رہو مصطفیٰ فرماندے نے لوگو اسلام دیاں 5 بنیاداں نے اسلام 5 رکناں تے قائم آقا جی بنیادی ارکان گیڑے گیڑے نے فرمایا پہلا رکن ایک گواہی دینا اللہ تو علاوہ الہ کوئی نہیں محمد اللہ دے سچے رسول میں قربان جاواں ایک گواہی میں ہونے وضاحت کرنا 2 گواہیاں نو ملا کے ایک رکن بنے دوسرا رکن آقا فرماندے نے نماز نو ادا کرنا قائم کرنا تیسرا زکاة دی ادائیگی چوتھا حج بیت اللہ شریف تے 5واں رمضان شریف دے روزے تے جنہ نے قبلہ 5 رکنہ نو پکڑ لیا اختیار کر لیا قائم کر لیا انہاں دی جزا میں مصطفیٰ دی زبانی سنان لگا چشم ماں روشن دل ماشاد بیٹا آباد رو ہن ذرا توجہ کرو گے تے سکون دل چ اترے گا اللہ دے پیارے حبیب نے انعام بیان کیتا صحیح البخاری شریف دی حدیث مبارکہ نمبر 1397 پڑھن لگا صحابہ کہندے نے ان اعرابیاں اتن نبیو ایک عربی مطلب ویلیجر یعنی پینڈو بندہ میں پینڈو صحابی دی شان سمجھ کے اس واسطے میں لفظ پینڈو استعمال نہیں کیتا لیکن میں عربی دا معنی پینڈو کر کے سمجھا رہی ہوں توانو صدقے جاوا بیٹے آباد رہو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے آستانے دے وفادارو اللہ قیامت دے دن وی توانو ساڈے بزرگاں دے نال ہی اٹھاوے میں صدقے تے قربان جاوا مصطفیٰ پاک علیہ السلام آپ دی بارگاہ چ عربی آیا یعنی پنڈ دا رہن والا صحابی آیا آہا ایک عربی ہے اتوں صحابی ہے ایک عربی سدھا سادہ آدمی سادہ لوہ بندہ اتوں مصطفیٰ دی دید کرن والا عیداں وچوں وڈی عید کرن والا آکے ویکھو گل کی گیتی 2 حرفی گل پنڈ دے بندے ذرا جلدی جلدی گل مکان دے آدھی ہوندے نے آر یا پار آکے کہندے لج پالو دلنی علی عملن اذا عملتو دخلت الجنہ جلدی جلدی منو کوئی ایسا کام دس دے ہو جیڑا میں کردہ جاواں جنت وچ داخل ہندہ جاواں یہ دا مطلب ہے پنڈ دا صحابی سی مگر اے جاندہ سی جنت انہوں ہی لبنی ہے جنہیں محمد دیاں دسیاں گلاں نو اختیار کر لیا اسے واسطے میں لکھئے گلاں من سر کار دیاں بیڑے تیرے تر جان گے گلاں من سر بیڑے تیرے اے بندے ویکھ دے نے شاہ صاحب پتہ نہیں گوشت کھا کے نہیں انڈا کھا کے ہیں پتر ذرہ سی وضو تو بعد اچھ انڈا چاہے ذرا ناشتہ دیر نل کریدہ ہے نا تقریر کر کے آئے ہیں ڈبل ناشتہ جو ہو گیا گلہ من سر دیاں بیڑے تیرے تر جان گے گلہ من سر جان گے پھر کبھو نعرہ مار کے گلاں من سر ہاں بیڑے تیرے جان گے سید ابرار دیاں بیڑے تیرے تر جان گے گلاں من سر
جان گے گلاں من میں قربان جاواں حضور نو کہندے آقا جی کو جنتی بنان والا عمل جلدی جلدی دس دیو اچھا جیویں انہیں جلدی جلدی سوال کیتا موج وچ سن کریم انجے جلدی جلدی جواب بھی دے دیتا مصطفیٰ بولے فرمائے تعبد اللہ تو اللہ دی عبادت کریں لا تشریکو بھی شیئا کسے نو اوتا شریک نہ ٹھہرائیں اچھا ایتھے مصطفیٰ پاک نے توحید دی گواہی تے ہی بابیو اکتفا کیتا حالانکہ سرکار نو کہنا چاہی دا سی نال تو اے بھی گواہی دے میں کہ محمد اللہ دے سچے رسول نے مصطفیٰ پاک نے اگر اے رسالت دی گواہی دی گل نہیں نہ کیتی اس واسطے کیونکہ سرکار جان دے سن اے میرے صحابہ نے اے میرے مزاج شناس لوگ نے انہوں نے پتہ ہے میں کی کہنا چاہنا مصطفیٰ پاک نے صرف توحید دی گواہی دا آرڈر دیتا کیونکہ سرکار نو پتہ سی انہیں رسالت دی گواہی آپ ہی دینی ہے کیونکہ صحابہ نو پتہ ہے نا محمد دے کہن تے تھی اسی اللہ نو احاد منے ہیں محمد ہمارے محمد کے گھرانے والے محمد کے صحابہ سارے میرے حیدری جنہوں نے چاس آ رہی ہے بندے بول دینے مزے نال سبحان اللہ اچھا مصطفیٰ پاک علیہ السلام نے دوجی نصیحت کی تھی فرمایا تقیم الصلاة المکتوبہ اللہ نے جڑے قرآن پاک دے اندر جڑیاں عبادتاں دی سرتاج نماز عبادت فرض کر دیتی ہے نا اپنے اپنے ویلے تے تو نماز ادا کریں بیٹے آباد رب بارک اللہ فی رزقی کا صدقے جامع حضور فرما دینے وَتُ عَدِّ الزَّكَاةَ الْمَفْرُودَ جڑی تیرے تے زکاة فرض ہوئی ہے اس زکاة نو سم کنڈیشنز دے نال اللہ پاک نے جس طرح فرض کیتی یہ سال گزرن دے نال شرطاں پوریاں انتے ادا کریں آہا اگلی گل حضور نے فرمایا وَتَسُومُ رَمَضَانَ رمضان دے روزے رکھیں لے پھر تو ہو گیا جنتی تو ہو گیا جنتی اچھا تسی ان سوچی پہ گئے ہوئے انہوں نے کیا سی کہ 5 بنیادہ نے جنہیں 4 دا ذکر ہے 5ویں بنیاد حج دا ذکر مصطفیٰ نے نہیں کیتا سیالوی صاحب سر اٹھایا اور مصطفیٰ پاک نے اس تو حج دا ذکر نہیں کیتا کیونکہ مصطفیٰ دی اکھ تک رہی سی اللہ دی عطا نال میرے اس صحابی تے حج فرضی نہیں ہونا ایدہ وصال ہو جانا ہے آہا تو انہوں پتہ ہی نہیں لگا میں کی نکتہ کہہ گیا دوبارہ پڑھ رہی ہوں مصطفیٰ جان دے سن حج فرض ہون تو پہلے انہیں دنیا چھڑ جانی ہے جڑیاں شرطاں حج واسطے ہوندیاں نے ضروری اور شرطاں پوریاں ہی نہیں ہونیاں میں قربان جاواں اچھا اس بندے نے ہن نعرہ مار دیتا کہندا ہے اے میرے صحابیو گواریو دلدار حسین سونا لگائیں تے سونی آنکھ وچ آنکھ پا کے ہلکی جی مسکراہٹ لے آندی ہے چہرے تے اللہ کرے کل قیامت دے دن وی آپاں جنت تے جائیے نا اللہ دے فضل نال مصطفیٰ دا صدقہ تے انجے ہی تسانوں باہر کھلو کھلو کے جنت دے اندر ہی یعنی تیرا مکان وکھرا ساڈا وکھرا تے وچوں دی کھلو کے تو انج کر کے جھاتی مارے تے جلدی نال انج کر کے لک جائے تے اسی اوتھے بھی تینوں کہیے دلبر دلدار آ جا سینے نال لگ جا ٹھا کر کے اونچی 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 بولا کرے سبحان اللہ لے جے میں انہی گل نہ کردہ تے جوان نے اتھے ٹوٹیاں تو پرے مڑ جانا سی یعنی کہنا سی لے ہار محفل تے اسی ایڈا سونا ساؤنڈ چلائیے کی کمالیا تے کی رجانا تے کی پیر مال تے کی مونگی بنگلہ انہاں دے مریداں دے ڈیریاں تے جا کے ساؤنڈ چلائیے ایڈا اکڑا پیر سانوں ویکھ کے نظر انداز کر دیتا لے ہن خوش خوش جانا ہے تے جا کے ساڈی دھی رانی نو ایک قصہ سنانا ہے صدقے جاواں حضور
سونا صحابی نعرہ مار کے کہندے والذی نفسی بیدہی منو قسمی اس ذات والا صفات دی جدے قبضہ قدرت اور دست اختیاری چ میں انسان دی جانے لوگ گوارے اللہ عزید علی ذالک میرے مصطفیٰ پاک نے جڑے منو سنہرے قانون دسے نے میں انہا چ وعدہ کاٹا نہیں جے کرنا فلما واللہ قبلہ آباد رب جدو بندہ مڑیا نا مڑ کے جان لگا مصطفیٰ نے فرمایا من سرہو ان ینظر الہ رجل من اہل الجنت فلینظر الہ ہادا اور جدہ دل کرے نا میں ترتی اتے ٹردہ پھردہ جنتی ویکھاں اے جا رہے آجے راج راج کے تقلب اور میں نکتہ پیش کرن لگا پتر سمجھ آوے تے تامی ٹھیک ہے نہ سمجھ آوے تے تامی ٹھیک ہے گل تھوڑی اوکھی ہے صدقے جاوا حضور فرماندے نے جنہیں ویکھنا ہے جنتی نو ویکھ لو جنہیں ویکھنا ہے جنتی نو ویکھ لو ایدہ مطلب ہے دو تے دو چار ہوندے نے ایک گل وچوں چلک رہی ہے سرور کائنات دی آنکھنیش بندے نو جنت چ تک لے آئے آہا اے مصطفیٰ دی نگاہ ناز نو اللہ نے اے عزت نال نوازے آئے ہے مدینہ شریف اندر پر ستاں آسمانہ تو پار تک رہیے ترجمہ میں کی دے اینو نینا تو جین اینا نے پھلایا جی اے پھول پان والے عمر دین صاحب تے رضوان قادری بعد چ انہاں نوں پوچھیو جا کے انہاں نے شعر پھلایا جی اینا نینا تو جند قربان وے اینا نال وسدا جہان وے تاجدار ختم نبوت میری آنکھاں بند مینوں نہیں پتا کہ دے ہاتھ تھلے کے دے اتے میرے ہاتھ اتے ہی نہیں پورے جتھوں تک میں کھڑ سکنا اپنی طاقت دے مطابق اللہ گواہ رمی میں اتھوں تک ہاتھ کھڑے کر کے کہہ رہی ہوں تیرے محبوب دی عزت دا چنڈا بنا کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اینا نینا تو جند قربان وے اینا نالی وسدا جہان وے اینا نینا تو جند قربان وے اینا نالی وسدا جہان وے اینا نالی وسدا جہان وے ماں زاغ کیا قرآن وے اینا نینا دی وکھری شان وے تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک نعرہ رسالت ماں زاغ کیا قرآن وے اینا نینا دی وکھری شان وے اینا نینا تو کچھ بھی نہیں لکے جا اینا نینا لو سب کچھ دسدا اینا نینا لو سب کچھ دسدا اینا نینا چ عالم وسدا دیتی عظمت خود رحمان وے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میں قربان جاوا مصطفیٰ پاک علیہ السلام نے اسلام دیاں بنیاداں تے اسلام دیاں بنیاداں نو اختیار کرن والے انہا پنجاں کماں نو کٹ کے مضبوطی نل پکڑ لین والیاں واسطے حضور نے جزا بیان کی تھی فرمایا اے پکا جنتی بندہ جے ہن آ جاؤ قبلہ اپنے وعدے دے مطابق عنوان بیان کرن لگا نماز روزہ حج
زکات اور رمضان شریف دے روزے. اچھا ترتیب او رکھی ہے جڑی سونیاں نے ترتیب بیان کی تھی, کیونکہ ایک ساڑی پنجابی زبان جیسے کہ نماز روزہ حج زکات تے رمضان دے روزے جلدی جلدی, لیکن میرا دل کردہ ہے میں پنجابی والی ترتیب نہیں, اردو والی ترتیب نہیں, میں عربی والی سونیاں دی ترتیب ہی قائم رکھا. صدقے جامع کلمہ طیب توحید و رسالت دی گواہی میرے مصطفیٰ پاک علیہ السلام نے سب تو پہلے رکھی. اور اے بنیادی عقیدہ کی بلو اگر اے درست نہ ہوئے اسلام اپنی جگہ تے ہوندہ ہی نہیں بندے دے گول. اے عقیدہ میرے آقا کریم نے بیان کیتا, توحید دی گواہی, رسالت دی گواہی. اچھا میں کہہ رہا سی کہ ارکان اسلام عشق الہی دی بنیاد تے قائم نے. ہن بچیاں نے کہنے لے خطیب لوگ نے راتی تیار کی دیاں گلاں سویرے آ کے جمعہ پڑھا دیتا سنا دیتیاں. نا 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 پترا میں ثابت کراں گا. او جویں کسے نال پیار پہ جائے نا تے پیار کرن والا بندہ بہانے بہانے نال بہانے بہانے نال بہانے بہانے نال بہانے بہانے نال اپنے محبوب دا ذکر چھیڑدا ہے. کدی اودیاں زلفاں دا ذکر, کدی اودے مد بھرے نینا دا ذکر, کدی اودی چال ڈھال دا ذکر. تے محبوب حقیقی اللہ تے نہ ساریاں چیزاں تو پاکے نا تے پھر منو کہن دے کلمہ طیبہ عشق الہی ہے, یعنی محبوب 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 حقیقی دیاں یاداں وچ گم ہو جانا, او دے نام دے نعرے مار دیاں رہنا. یہی کلمہ کلمہ او دے وصف بیان کرنا, انہوں پاک کہنا, او دا ذکر بار بار ورد زبان رکھنا. ایک کلمہ ہے, ایک کلمہ ہے. تے کلمے دا پہلا حصہ میں قربان جاواں لا الہ الا اللہ. پہلے جھوٹیاں معبوداں دے کان کھچنے نے. انہاں جھوٹیاں معبوداں دا مراد لات منات عزا بت وغیرہ. اگر کوئی حضرت عیسیٰ نو اپنا رب مننے تے اسی حضرت عیسیٰ نو برا نہیں کہہ سکتے, نعوذ باللہ. میں قربان جاواں حضرت عزیر نو کوئی ابن اللہ کہے تے حضرت عزیر دی گستاخی نہیں کرنی, کیونکہ انہاں دا قصور کوئی نہیں. اللہ قرآن وچ فرماندا ہے اسی قیامت والے دن پوچھاں گے او بھئی جنہاں نو تسی معبود بنا لیا, کیا تانوں انہاں نے کہا سی کہ اسی معبود یا معبود دے بیٹے بن کے آئے ہیں؟ نعوذ باللہ. اللہ اکبر. اللہ فرماندا ہے میرے تو علاوہ کوئی لائق عبادت نہیں. مصطفیٰ فرماندے نے اسلام دا رکن پہلا رکن توحید دی گواہی. تے مصطفیٰ بولے قبلہ آباد رہو, تہاڈا پیار مینوں یاد رہے گا. مصطفیٰ فرماندے نے من قال لا الہ الا اللہ دخل الجنہ. جن نے اللہ دے ایک ہون دی الہ واحد ہون دی گواہی دیتی چلا گیا جنت اندر پہنچ گیا. میں صدقے جاواں ایک حدیث بھی جاؤندا ہے سرکار فرماندے نے او جنت جائے گا تے مسکراندیاں جائے گا. تے میں لکھی ہے اس کلمے نو جیڑا پکاوے گا اور رب دیاں رحمتاں پاوے گا. اس کلمے نو جیڑا پکاوے گا اور رب دیاں رحمتاں پاوے گا. او حسدیاں جنت جاوے گا. پڑھیے لا نہیں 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 تسی دا مطلب ہے پھر بولنا چاہتے نہیں. آپس دی گل ہے باہر جھاڑ پھر ہویا جے آتے واپڈا والا بندہ بٹن تے ہاتھ رکھ کے ہی بیٹھا ہونا ہے. پہلی کڑی پوے تے میں سوچ چکا تے قاری صاحب نے پٹرول میں تانوں ایتھے بیٹھیاں دس دینا اج بھی نہیں جے پوایا تے گیس بھی بند ہونی جے. یہ تانوں دس دیتا جے 40,000 جی 40,000 انہوں نے فرمایا میاں صاحب نے کہ لا دیتا جنریٹر تے 3,000 دا پٹرول. انہوں دا مطلب ہے 43,000 لا دیتا ہی ہوں کوئی بےزتی والی گل نہ ہون دے وی. اللہ تہاڈیاں عزتاں وچ اضافہ فرمائے. تاجدار ختم نبوت
ہن پھر خیراں نے ہن تسی بولو تے بھاویں نہ بولو ہن قبلہ انشاءاللہ جنریٹر بھی ٹھیک تے پیٹرول بھی وچ پورا انشاءاللہ ہن سونی تقریر ہوے گی ہن بارش آوے تے پئی آوے اللہ دی رحمت ہے بھئی کوئی ٹینشن والی گل نہیں میں قربان جاواں اس کلمے نو جیڑا پکاوے گا او رب دیاں رحمتاں پاوے گا او ہسدیاں جنت جاوے گا پڑھیے لا الا اللہ او ہسدیاں جنت جاوے گا پڑھیے لا الا اللہ اے دے صدقے دکھ آباد رہو اللہ عزتاں وچ اضافہ فرمائے اے دے صدقے دکھ کافور ہندے جیون دے ہنیرے دور ہندے اے دے صدقے دکھ کافور ہندے جیون دے ہنیرے دور ہندے نل سینے نور نور ہندے نل سینے نور نور ہندے پڑھیے لا الہ الا اللہ نل سینے نور مزمل حسین نے میں میرا خیال 2 جمعے ہو گئے نے لگاتار انہوں نے یاد کروایا تو میں دعا نہیں کر سکیا ہن تے رزلٹ آ گیا ہوئے گا پاس ہو گئے ہیں جی نہیں صحیح دس انشاءاللہ دا مطلب ہوں رزلٹ نہیں آیا ہجے آ گیا ہے کہ نہیں اجے آیا نہیں میٹرک دے پیپر سن اچھا میں نے یاد آئی ایک گل یار میں اتنے ضروری گل کر جاواں پتہ نہیں خبر سچی ہے جھوٹھی ہے کیونکہ سوشل میڈیا تے جھوٹ بھی لوگ وعلیکم السلام ورحمۃ اللہ سوشل میڈیا تے جو اسی پڑھنے ہیں 90% جھوٹیاں خبراں ہوندیاں نے کل دی خبر لگی سی ایک بچی طالبہ انہیں خودکشی کر لی پروفیسر صاحب ٹھیک ہے خبر اچھا میٹرک دا رزلٹ آیا غالباً تو نمبر تھوڑے سن کما لیا اچھا جی توجہ ایسا رہی ہیں دی تقریر چھڑ کے گل کہنا چاہنا ہے جڑے ینگسٹرز ٹین ایجرز بیٹھے ہو خاص طور تے جڑے ساڈے ہاں بیت نے پتر زندگی تو کدی مایوس نہیں ہونا میں تانوں دی ایک مثال دینا اے قاری صاحب دی ہدایت بخشش تے پئی ہوندی ہے قاری عمر دراز گولڑوی صاحب دی اچھا جی اے کتاب قاری صاحب مینوں بطور تحفہ دے دین تے میں عثمان قادری نو بلاواں اے ہر جمعے ساڈے گلے چ پھلاں دے ہار پاندا ہے میں کہاں پتر اے تحفہ لے جا تحفہ لے جا تے ایک کتاب تحفے دے طور تے لے جائے تے جا کے ردی چ ویچ دے وے صحیح دسیو اے مرید اچھا ہے یا برا ہے شاہد قادری بولے نہیں تسی بیٹے علی حسن قادری اچھا مرید کیڑا ہوئے گا جڑا اپنے مرشد دے تحفے دی قدر کرے گا تے اے اسی تے انسان ہاں اور خدا بند رحمان دا تحفہ زندگی ہے بھئی انہیں تو زندگی دیتی ہے تسی زندگی تو مایوس ہوندے ہو کدی نہراں چھالا مار دے پھر دے ہو کدی ریل گڈیاں دیاں پٹریاں تے جا کے تے خودکشی دا ارادہ کر کے سوسائڈ دا ارادہ لے کے جا کے لیٹ دے پھر دے ہو بھئی وہ کائنات نو چلان والا چاہندا ہے کہ تو زندہ رہیں وہ کائنات نو زندگی اور موت دے پروسیجر وچوں گزارن والا وہ خود چاہندا ہے کہ میں تینوں تحفہ دیتا ہے زندگی دا تو قدر کریں پتر کدی بھی زندگی تو مایوس نہیں ہونا بخدا سرکار دے ممبر تے بیٹھا کدی کدی بندہ دل برداشتہ ہو جاندہ ہے کیونکہ اس دنیا دے اپنے نیم نے اپنا نظام ہے ایتھے بندے دا کوئی قصور نہ ہوئے ایویں لوگی گالاں کڈی آوندے نے ذرہ کسی دا نقصان نہ کیتا ہوئے ایویں گڈی نگائیے اتھوں بددعاواں دینیاں شروع لے چودھری بنیا پھردا ہے یہ دی گڈی اللہ کرے اوتھے انڈر پاس دے وچ ہی ٹھک جاوے ایویں بددعاواں دے رہندے نے تے پتر ٹینشن نہیں لئی دی ایک مشہور گل ہے عربی دا ایک جملہ ہے ضرب المثل دے طور تے بولیا جاندا ہے او دا ترجمہ اے وے کہ کتے بھونک دے رہندے نے ٹگے ٹر دے رہندے نے نہیں او ساڈی مثال ہے وہ ہے کہ بدل ٹردے رہندے نے کتے بھونک دے رہندے نے سمجھ آئیے گل دی دنیا دے رویے تو دل برداشتہ نہیں ہوئی دا اے
جتنے سٹوڈنٹس بیٹھے ہو پتر یاد رکھو، اور جڑے میری عمر دے بندے نے جنہاں دے بچے تگڑے ہو گئے سکولاں کالجاں چ پڑھدے نے، خبردار کدی اپنے بچے نو کن پکڑ کے نہ کہو کہ اگر ایتکی تو پاس نہ ہویا تو میں تینوں گھروں کڈ دیواں گا۔ بھئی کیوں کٹے گا تو گھروں؟ اللہ نے تینوں اولاد دیتی ہے، میٹھا میوہ دیتا ہے، نہیں چل رہا ہو آوارہ گردی کرے تو باپ سمجھا سکتا ہے، لیکن کسے بچے نو اگر وہ چل نہیں رہا کسے فیلڈ وچ، خدا دا نہ انہوں تانے نہ مارو۔ اور جنہ دے بچے شادی شدہ نے کوئی کام نہیں لب رہا، یار خدا دے نام تے اپنے بچیاں نو مایوس نہ کریا کرو، تانے نہ مارو۔ اور اگر میری تقریر ریکارڈڈ تقریر میریاں بیٹیاں تک پہنچے، میں انہوں نے بھی کہاں گا اگر خامد زندگی تو مایوس ہوئے، کاروبار نہیں چل رہا، جاب نہیں چل رہی، باس بے عزتی کر رہے ہے، تے کم از کم دھی رانی کرو، تو تی او دا بازو بن، او دا سہارا بن۔ تو پتر خودکشی دا کدے نہیں سوچنا۔ تلک الایام نداولھا بین الناس، اے میرے رب دا فیصلہ جے کائنات وچ رات آوندی ہے نا تے کدی رات دے ہنیرے پاڑ کے پھر دن دے اجالے بھی تے آوندے نے نا۔ اج ناکام ہو گئے تے کی ہویا، کدی کھوٹے سکے بھی چل جاندے نے، کدی نہ کدی کامیابی قدم بہت ضرور ہوے گی۔ آؤ ذرا رل کے پڑھیے، جیون دے ہنیرے دور ہوندے پڑھو لا الہ الا اللہ الا اللہ، پڑھیے لا الہ الہ الا اللہ، وچ حشر دے عزت ملنی ہے، اے صدقے رحمت ملنی ہے۔ ہن پتر چپ نہیں رہنا، اوے وچ حشر دے عزت ملنی ہے، اے صدقے رحمت ملنی ہے، آقا دی شفاعت ملنی ہے۔ اچھا جی بسم اللہ۔ پروفیسر صاحب نے عثمان قادریہ پکڑا گولڑوی صاحب دی خدمت کی تھی، یہ اے صدقے رحمت ملنی ہے، پڑھیے لا الہ الا اللہ الا اللہ۔ ساڈا مان ظہیر اے کلمہ ایمان ظہیر اے کلمہ مزہ لیو، ساڈی جان ظہیر اے کلمہ پڑھیے لا اللہ الا اللہ محمد الرسول اللہ۔ بیٹے اللہ زندگی وچ برکتاں عطا فرمائے، میں قربان جاواں، دھیان رکھیو، میرے عنوان نو یاد رکھیو، میں پڑھ رہی ہوں انہاں پنجاں چیزاں دی بنیاد عشق خدا اتے وے۔ اچھا پہلی گواہی ہجے مکمل نہیں ہوئی، ادھا حصہ مکمل ہویا لا الہ الا اللہ والا۔ ہن اگلا حصہ، جب تک محمد الرسول اللہ دی گواہی نہ دیتی قبلہ آباد رو، پہلی گواہی توحید والی شہادت بھی انکمپلیٹ ہی رہ جائے گی۔ میں صدقے دے قربان جاواں، امام حاکم علیہ الرحمہ دی المستدرک علی الصحیحین دار الکتب العلمیہ بیروت تو چھپیا ہویا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ حماد قادری آباد رہ پتر، اے گل اپنی بیوی نو جا کے سنانی ہو، میری دھی رانی نو۔ صدقے جاواں کل جلدہ 5 جلد نمبر 2 صفحہ نمبر 671، حدیث مبارکہ نمبر 4227۔ مزان لگا جے ہن۔ ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال اوحى اللہ جل جلالہ الى عیسیٰ علیہ السلام یا عیسیٰ آمن بمحمد علیہ السلام وأمر من ادرکہ من امتک ان یؤمنوا به فلولا محمد ما خلقت آدم علیہ السلام ولولا محمد ما خلقت الجنة ولا النار ولقد خلقت العرش على الماء فاضطربا
فكتبت عليه لا إله إلا الله محمد رسول الله عليه الصلاة والسلام فسكن أو كما تاجدار ختم نبوت بیٹے آباد رو میرے ویرے اللہ راشد منظور میرے ویرے نو جنت الفردوس وچ اچھا مقام عطا فرما جدومی وفا دا باب میں کھولاں گا وچو دا نام سر فہرست لواں گا میں قربان جاوا میرے آقا کریم علیہ السلام دی رسالت دی گواہی جب تک دے نہ دیتی رسالت دی گواہی تو بغیر توحید دی گواہی بھی انکمپلیٹ متصور ہوئے گی اللہ اکبر ابن عباس روایت کر دینے اللہ پاک جل شانہ نے حضرت جناب مریم علیہ السلام دے چان حضرت عیسیٰ نو ایک دہاڑے وحی کی تھی فرمایا عیسیٰ روح اللہ کلمت اللہ اے چڑیا بنا کے پھونک مار کے ساڑھے حکم نل اڑان والیا اونچی فرمایا اے کوڑی بندے نو ہاتھ رکھ کے انہوں شفا یاب کرن والیا اے مادر زاد نبینے نو ہاتھ نل مس کر کے ساڑی توفیق ساڑی دیتی ہوئی موجزہ والی سعادت دنال شفا دے کے تندرست بنان والیا اے چھوٹے چھوٹے بنو اسرائیل دے بچیاں نونا دے کران وچ ماں دیاں لکویاں ہویاں چیزاں دس دینا لیا گھر جا کے گوگل تو سرچ کریو میرے کو وقت نہیں میں اپنے عنوان تے واپس آ رہی ہوں فرمایا اے پیارے عیسیٰ اللہ حکم ہوئے فرمایا اے پیارے عیسیٰ آمین بے محمد تے ایمان لیا وَأْمُرْ مَنْ أَدْرَكَهُ مِنْ أُمَّتِكَ أَنْ يُؤْمِنُوا بِهِ اپنی امت دے لوگانو کٹھیاں کر کے کہہ دے جڑا محمد دا زمانہ پاوے عیسیٰ مریم دے پتر دا کلمہ چھڑ دے وے عبدالمطلب دے پوترے عبداللہ تے آمینہ دے لال دا کلمہ پڑھنا شروع کر دے میں قربان جاؤ محمد عثمان قادری دے ابا جی بیمار نے میرا مالک شفا یاب کرے حضرت جناب عیسیٰ پیغمبر علیہ السلام مسکرا کے عرض گزار ہوئے مالکا اے میم ہے میم دال کونے فرمایا اے پیارے عیسیٰ میں تینوں اپنی شان دا فینومینن بنا کے اپنی عظمت و کبریائی دا مظہر بنا کے دنیا تے بھیجے بغیر باپ تو تیری پیدائش ہوئی لیکن اے پیارے عیسیٰ سن اسی آدم علیہ السلام نو ماں تو بھی بغیر بنایا تے باپے تو بھی بغیر بنایا اے پیارے عیسیٰ لولا محمد ما خلقت آدم جے میں محمد نو نہ بنا دا میں تیرے بابا آدم نو ہی پیدا نہیں سی کرنا فلولا محمد ما خلقت الجنت والنار اگر میم ہے میم دال آمینہ تے عبداللہ دلال نو تخلیق کرنا مقصد نہ ہوندہ میں جنت بھی نہیں سے بنانی جہنم بھی نہیں سے بنانی بیکوز جہنم محمد تے منکران واسطے دے جنت محمد دے عاشقان دا ٹھکانا ہے جڑا اپنی مرضی نال کہہ سکتا ہے حصہ پا لوے
میں صدقے جاواں پھر گھر جا کے کہندے مولوی صاحب کو ٹھنڈے ہی سن اج آپ نہیں اپنی نہیں تسی دسدے اسی برفاں وچ لگے ٹھنڈے ٹھار ہو کے جا کے بہ جانے تھوڑا تسی بھی پتر دونوں طرف آگ برابر لگی ہوئی حافظ صاحب تسی مسکرا پے چھٹانکی خون ساڈا ودا دیتا جے سانوں نہیں کیپسل کوپسل کھان دی لوڑ پیندی نہ سانوں بڑے بڑے سلور دے لسی دے گلاس پین دی لوڑ پیندی ہے تواڈے جیسے ساڈے نال پیار کرن والے بندے مسکراوندے نے قبلہ خون ساڈا ود جاندا ہے اللہ عزتاں وچ اضافہ فرمائے حضرت عیسیٰ علیہ السلام نو رب کریم نے فرمایا اے پیارے عیسیٰ آ تینوں ایک داستان محبت سنائیے مولا حکم ہوئے فرمایا لقد خلقت العرش علی الماء جدوں میں پانی اتے اپنا عرش مجید پیدا کیتا فرمایا عرش فد تارابا کمب گیا تے اللہ دے حکم تو بغیر پتہ بھی نہیں ہل سکدا پتر صدقے جاواں ہلیا بھی اللہ دی اجازت دے نال کیونکہ اللہ نے ایک مسئلہ سمجھانا سی اپنی مخلوق نو عرش ہلیا رب فرماندے پیارے روح اللہ فکتبت علیہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ میں اپنے دست رحمت قدرت کبریائی و جلالت نال عرش دے متھے اتے لکھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ فسکنا ہلدا ہویا عرش مجید اپنی جگہ تے ٹھہر گیا انہوں سکون مل گیا اللہ نے یہ مسئلہ سمجھانا سی او بے قرارو میرا تے میرے حبیب دا نام تواڈے واسطے قرار جے بے سکون واسطے سکون جے بے چین واسطے چین جے میری توحید دے نغمے الاپیا کرو میرے محبوب دیاں سنا گستریاں کریا کرو بے اطمینان و سکون دل نو تسکین میسر آئے گی اللہ اکبر تو قبلہ ایک گواہی جڑی ہے نہ پہلی بنیاد اسلام دی مضبوط بنیاد ایک گواہی نہیں بلکہ دو گواہیاں دی بنیاد اگر دوواں وچوں ایک وچ بھی گڑبڑ ہوئی اگر کوئی بندہ شرک کرے اسلام تو باہر چلا گیا اگر کوئی رسالت دا منکر ہوئے قبلہ باہر چلا گیا اسلام دی حویلی چوں باہر چلا گیا تے میں لکھے قرآن بھی مانیں گے اپنائیں گے سنت بھی قرآن پڑھیں گے ہم اپنائیں گے سنت بھی قرآن پڑھیں گے ہم اپنائیں گے سنت بھی توحید بھی مانیں گے رسالت بھی اللہ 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 چوم کے موسم پھر ٹھنڈا ہو گیا جی توپ نکلی سی پھر گئی توپ چوم کے نعرہ مارو اللہ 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 او زبانہ سلامت رہن جنہ زبانہ تے پالن والے دا نام آؤں ہے اللہ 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 ہم سنی ہیں لوگوں ہمیں شرک سے نفرت ہے ہم سنی ہیں لوگوں ہمیں شرک سے نفرت ہے معبود ہے بس اللہ ولیوں سے محبت ہے نعرہ سنو اللہ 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 میں قربان جاؤں آؤ ذرا دوسری بنیاد جلدی جلدی ڈسکس کریے بیٹے آباد رہو وقت میرے کل تھوڑا رہ گیا موسم مزید ٹھنڈا ٹھار ہو گیا آہو سبحان اللہ ہن سواد آن لگا جے دوسری بنیاد نماز
نماز اسلام دی بنیاد، نماز دی بنیاد اللہ دا عشق۔ ایک آگ کا دریا ہے اور ڈوب کے جانا ہے۔ یہ دنیا داری دے جڑے فلسفے نے، یہ کڑیاں منڈے جڑے عشق مشوقیاں کرتے ہیں، انہاں دے شعر نے قبلہ ایتھے عشق دا اصول وکھرا، عشق دا ضابطہ وکھرا، اللہ اکبر۔ ایتھے ڈبن تے محبوب دیندا ہی نہیں، وہ تے نمرود دی بالی ہوئی آگے چ اپنے عاشق دا وال نہیں ونگا ہون دیندا۔ دو چار دعاواں کر لئیے۔ جناب صاحب دین صاحب ساڑھے پرانے خدمت گزار نے، حافظ ارحم قادری دے ابو بیمار نے، اللہ پاک جل شانہ انہوں شفا عطا فرمائے۔ محمد افضل قادری یہ ساڑھے مرید نے فیصل آباد سمن آباد تو، انہوں دے بہنوئی ساہیوال رہندے نے، بیمار نے، سخت بیمار نے، اللہ پاک جل شانہ شفاواں والے معاملات فرمائے۔ بارک اللہ۔ تنویر حسین قادری چٹالے تو، یہ ساڑھا مرید بچہ آج کل باہر ہندے پریشان ہے، یہ سسر انتقال کر گئے، اللہ پاک بخشش فرمائے۔ کمالیہ تو حافظ عاقف قادری ساڑھے مرید نے، انہاں دے کوئی مقتدی سن ڈاکٹر شبیر حسین، غائبانہ ہی انہوں نے دسیا سی کہ میرا خطاب بڑے شوق نال سن دے سن تے میرے نال بڑی محبت فرماؤں دے سن، پردہ کر گئے، اللہ پاک درجات بلند فرمائے۔ محمد عمران قادری اسلام پورا تو ساڑھا مرید بچہ ہے، ایدی بیوی بیمار ہے، اللہ پاک صدقہ اماں عائشہ اور اماں زہرہ پاک دا شفاواں عطا فرمائے۔ محمد اکرام قادری اسلام پورا تو ساڑھا بیٹا مرید ہے، انہوں اللہ پاک نے بیٹا عطا فرمایا، اللہ اسلام دا سپاہی بنائے۔ عبد المنان صاحب دی، اچھا جی انہوں سٹ لگ گئی ہے، لت ٹوٹ گئی ہے، اللہ پاک جل شانہ صحت یاب فرمائے۔ علی حسن قادری واسطے ساڑھا پیارا مرید بچہ بڑا خدمت گزارے دے واسطے دعائے، اللہ پاک اچھی نوکری عطا فرمائے۔ اور اے جڑے چودھری محمد علی رامے صاحب نے سرگودہ تو ساڑھے بڑے چان والے نے، انہاں دے کوئی مریضہ لاہور تو بیمار نے، اللہ پاک شفاواں والے معاملات فرمائے، اللہ پاک سب دیاں مشکل کشائیاں فرمائے۔ آئیے واپس اپنے عنوان تے، میں صدقے تے قربان جاواں، نماز عشق خدا دا نام ہے، نماز محبوب حقیقی دے سامنے کھلو کے ایک کہن دا نام ہے، میں تے کچھ بھی نہیں، سب کچھ تو ہی ہے ماہیہ۔ سونیا ربا اے میرے محبوبہ میرے معبودہ، میں کچھ بھی نہیں، لے میں نک رگڑ دیتی، نفی کر دیتی اپنی ذاتی، مولا میں کچھ بھی نہیں، سارا کچھ تو ہے، سارا کچھ تو ہے، میرا محبوب بھی تو قابل لائق تحسین بھی تو، لائق عبادت بھی تو، لائق تعریف بھی تو، ٹوٹل ایڈمائریشن، تمام تعریفہ مولا، حمدہ تحمیدہ تمجیدہ تقدیسہ تحلیلہ تیرے واسطے لائق نے، میں تے کچھ بھی نہیں، لے میں نک رگڑ دیتی، متھا رگڑ دیتا زمین تے، خاک بوس کر کے سبحان ربی الاعلیٰ دا نعرہ مار دیتا۔ نماز عشق سکھان دیئے، عشق نماز پڑھیں گا تے پھر مزہ آئے گا، ورنہ پھر ویلے دیاں نمازاں میری امی جی فرمان دیاں ہوں دیاں سن، تے کویلے دیاں ٹکرا نہیں تے پھر ٹکرائیں ہون گیاں، جے اللہ دا عشق نہیں تے نماز دا فائدہ کوئی نہیں، تے پھر اے نماز جنہیں دلوں پڑی او دا انعام اس عاشق دا معشوق والوں انعام میرے محبوب نے بیان کیتا۔ اللہ اکبر۔ صحیح البخاری شریف دی حدیث مبارکہ نمبر 528 ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم ارائیتم لو ان نہرم بباب احدکم
یغتسل فیہ کل یوم خمسا ما تقول ذالک یبقی من درنہ قالوا لا یبقی من درنہ شیئا قال فذلك مثل الصلوات الخمس یمحو اللہ بہ الخطایا او کما جڑے میرے 5 وقت دے نمازی ویرے بیٹھے نے توجہ کریو اس جملے نو بار بار سنیو مصطفیٰ پاک علیہ السلام نے صحابہ دی جانج وچ ارشاد فرمایا لاڑے نے فرمایا لوگو ارائیتم کیا تسی ویکھئے لو ان نہرم ببابی احدکم تواڈے وچوں کسے بندے دے گھر دے دروازے دے سامنے نہر وگدی ہوئے جملہ میں بار بار بول رہا ہے نہر وگدی ہوئے نہر وگدی ہوئے نہر وگدی ہوئے نمازیوں سر اٹھاؤ آہا نہر وگدی ہوئے یغتسل فیہ کل یوم الخمسا تیو بندہ گھر دے دروازے تو وگدی ہوئی لنگدی ہوئی نہر اندر ایک واری نہیں 2 واری نہیں 3 واری نہیں 4 واری نہیں 5 واری غسل کرے ایس گل تے چھل آوے سبحان اللہ نمازی دا مقام لیکن اسے نمازی دی گل جنہیں اللہ کے لوگ ڈر کے نماز پڑھی جنہیں نماز بھی پڑھی تے ٹیبل دے تھلیوں دی رشوتاں دے پیکٹ بھی لے جنہیں نماز بھی پڑھی تے تیاں دی چیز 3000 دی بیٹھی جنہیں نماز بھی پڑھی غریباں دا حق بھی کھادا جنہیں نماز بھی پڑھی تے مسکیناں دا حق بھی کھادا جنہوں پچھوں کروڑ روپیہ گورنمنٹ نے پرائم منسٹر نے بھیجیا غریباں چ ونڈ جنہیں لکھ ونڈیا تے 99 لاکھ اپنے ٹھڈے چ پا لیا اس کتے دی گل نہیں میں کر رہا کئی بندے 2 دیگاں لا کے تے معصوم بن کے 2 حج کر کے کہندے نے اسی پکے جنتی ہو گئے اللہ نو دھوکا نہیں دے سکدا تو او جج دنیا دار جج خرید سکنا او پروردگار جج ہی اونوں نہیں خریدیا جا سکدا جڑے ٹڈوں سڑے ہوئے نے او تے بندے بولن گے سبحان اللہ جنہیں امیدوار دے نال رل کے کمپین کرنی ہے اگلے الیکشن جے تسی نیویں پا لو جنہاں نو پتہ ہے میں حق دی گل کر رہا نعرہ مار کے کہو تاجدار ختم نبوہ تاجدار ختم نبوہ میں قربان جاؤں سرورہ بولے بہتراں بولے دلبراں بولے آہا میرے تے توڑے حبیب نے ارشاد فرمایا لوگ 5 ویلے اپنے دروازے تو لنگن والی نہر دی اندر غسل کردہ ہوئے جی حضور اسی گل سمجھ گے سوال کرو فرمایا توڑا کی خیال ہے او دے جسم تے نہر دا پانی کوئی میل کچیل چھڑے گا صحابہ نے جواب دیتا نعرہ مار کے لا یبقی من دورانہی شیئا نہ سونیا او ٹھنڈا تے صاف ستھرا بہندہ ہویا صاف شفاف پانی اس بندے دے وجود تے میل دے ایک ذرہ بھی نہیں چھڑے گا حضور نے فرمایا فَذَلِكَ مِثْلُ الصَّلَوَاتِ الْخَمْسِ پھر انجھے سمجھو 5 نمازاں دی مثال بھی انجھے ہے یمحو اللہ بہ الخطایا او جویں 5 باری نہان والے بندے نو میل کچیل تو نہر دا پانی پاک کر دیندے 5 نمازاں دا صدقہ اللہ رب العزت اپنے نمازی بندے نو گناہاں تو پاک کر دیندے میں لکھیے پڑھاں گے نماز تے گناہ چڑھ جان گے پڑھاں گے نماز تے گناہ جان گے پڑھاں گے نماز تے گناہ چڑھ جان گے اللہ دے حبیب شفاعت فرمان گے گل نو وگے لے کے چلنا نماز عشق خدا دا دوسرا نام نماز ہے اپنے محبوب دی صفت و ثنا کرنا قبلہ آباد رو بارک اللہ فی رزقی کا اپنے محبوب حقیقی دے سامنے اپنی ذات دی نفی کر دین نو نماز کہن دینے
تیسرا رکن اسلام زکات پترا جے ہون بھی تینوں اس جملے نے مزہ نہ دیتا پھر زندگی چ کچھ بھی کھا لویں کچھ بھی پی لویں کہو جے کپڑے پا لویں تینوں زندگی چ مزہ نہیں آنا زکات کی ہے اپنے محبوب دے نام تو اپنے ہتھاں دی پاک کمائی وار دینا اے ہی زکات آئی زکات میں صدقے جامع امام بہقی رحمت اللہ تعالی علیہ دی السنن الکبری شریف دار الکتب العلمیہ بیروت والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلداں دا سر اٹھایو مزہ آن لگا جے جلد نمبر اس کتاب دی 4 صفحہ نمبر 141 حدیث نمبر 7241 عن الحسن رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم من ادى زکاة مالہ فقد ادى الحق الذی علیہ ومن زاد فهو افضل او کما محبوب حقیقی دے نام تو اپنا کمایا ہویا مال وار دینا اے زکاة قبلہ اینو زکاة کہندے نے اسلام دا تیسرا امپورٹنٹ رکن ہن سر اٹھایو ذرا حضور کی فرمان دینے اے کئی بندے کہندے نے جی اسی زکاة نہیں دیندے ویسے ہی اسی دیگاں لالا بانڈ دینے ہیں ایسی 11ویں والے پیران دے مانی ہیں قبلہ ساڈا تے سلسلہ بھی سلسلہ قادری ہے لیکن اگر کوئی بندہ 11ویں دواوے تو 11 نہیں 111 دے گا ہر مہینے لاوے لیکن زکاة اگر فرض سال گزر چکے ہے مال تے نہیں دیندہ او 11 تے پاویں 111 ہون قبول نہیں کرنیاں 11ویں والے نو عزت دین والے رب نے قبول نہیں کرنیاں 11ویں والے کیوں قبول کر لینگے یہی ساڈا سنیاں دا عقیدہ ہے زکاة پوری ادا کرنی ہے قبلہ آباد رب حضور نے ارشاد فرمایا جس بندے نے اپنے زکاة اپنے مال دی زکاة ادا کر دیتے جو او دا فرض سی جو او دے اتے حق سی اللہ دے بندیاں دا اس نے ادا کر چھڑیا ہاں اس تو علاوہ اگر ہن کوئی مزید عمل کرے گا کوئی دیگاں پکا کے ونڈے غوث پاک نو ایصال الثواب کرے حضرت داتا علی حجویری علیہ الرحمہ نو ایصال ثواب کرے دیگاں پکا کے ونڈے انہوں ثواب ملے گا انشاءاللہ لیکن زکاة ضروری زکاة تیسرا رکن اسلام دا ہن چوتھا رکن آ گیا حج حج کی یہ عمر دین صاحب قادری ملنگا سر اٹھائیں پچھلے جمعے میں ویکھ رہا سی پچھدے ہوئے تسی آئے بیریاں والے تو کپڑے توڑے سارے گلے سن لو پچھلے جمعے دا جڑا سوال توڑا رہ گیا نا بجلی دی وجہ تو ایج کی پورا ہون والا جے کہ بلا ساڑے مریدہ دیاں کالاں ہوں دیاں رہیاں بھی بندے فون کر کے پوچھ دینے بندے کال کر کے پوچھ دینے جی واپسی کربلا والا عنوان اسی سننا ہے آیا نہیں کہ بلا سانو نہیں بددعا دینی جی تے انہاں نو دیو جڑے پچھو بجلی بند کر دینے اسی تقریر پوری کر کے گئے ہیں بہرحال قادری ملنگا سر اٹھائیں پچھلے جمعے دی کسر نکلن لگ گئی ہے مصطفیٰ پاک ارشاد فرماندے نے چوتھا رکن اسلام دی چوتھی بنیاد حج کی ہے اے جے میں کوئی بندہ کسے نال پیار پا لوے نا تے او دے گھر دے بوئے دے گیڑے لاندا ہے کدی تے یار نظر آئے گا نہاں بولو اللہ تے ویکھدا ہی ہے اے گلاں تانوں ساریاں ہی پتہ نے تسی آپ فلماں ڈرامے تے ٹک ٹاک دی ویڈیو بنانے والے بندے ہو سانوں سارا ہی پتہ ہے اے جنوں سمجھ آ گئی ہے بول دے ہیں تے بندے کیڑے لاندے نے کدی تے محبوب دا چہرہ نظر آئے گا میں تشبیہ نہیں دیتی صرف سمجھان واسطے کیا ہے اپنے پسندیدہ کپڑے لا کے محبوب حقیقی دی پسند دا لباس پا کے جڑا کفن دی یاد تازہ کرے اپنیاں محبوب جتیاں لا کے محبوب دے نام تے یا ننگے پیری یا انسلیاں جتیاں پا کے محبوب دے گھر دے گیڑے لان نو حج کہندے
محبوب حقیقی دے نام دے محبوب حقیقی دے گھر دے چکر لاڑ دو او دے گھر دا طواف کرن نو حج کیا جاندا ہے لوگ حج اس تو کردے نے ساڈے نام نال حاجی لکھیا جائے داڑھی رکھدے نے حج کردے نے ہاتھ وچ تسبیح ساڈا کاروبار ودے لوگ کہن حاجی صاحب بڑے نیک بندے نے یاد رکھی حج عشق الہی دا نام ہے ورنہ صرف مکے دیاں پہاڑیاں دی سیر ہی ہوے گی تے مکے دیاں پہاڑیاں وچ بھی سیر ادوں ہی فائدہ دے گی جدوں یار دے عشق وچ چلا بن کے جا کے گھومے گا تے پھر ادھروں انعام کی ملے گا حضور نے فرمایا من حج ھذا البیت فلم یرفث ولم یفسق رجع کما ولدته امه او کما قال صحیح بخاری دی حدیث مبارکہ نمبر 1819 تسی سماعت کر رہی پتر اپنے پنڈ تک تمال پاندا جائے گا تے او تمال جڑی دل دی تمال ہے میں اس تمال دا قائل نہیں جڑی ٹول تے لوگ پاندے نے میں صدقے جاواں مصطفیٰ پاک فرماندے نے جڑا حج بیت اللہ دا طواف کرے گا اللہ دی رضا واسطے جن نے حج کیتا اللہ دے گھر دا صدقے جاواں جڑا مکے آیا اللہ دی رضا لے کے محبوب حقیقی نو راضی کرن واسطے حج کر کے واپس جائے گا کما ولدته امہ انجے ہی اپنے وطن جائے گا جیویں اجی ماں دے پیٹ جو دنیا دے آیا ہے تے قبلہ پھر مکے تو جائے گا تے ایک کہندہ ہویا جائے گا رب شان ودھائی مکے تے پہاڑاں تے رب شان ودھائی رب شان ودائی مکے دے پہاڑاں دی مخلوق شدائی مکے دے پہاڑاں دی جڑا بار بار آب زمزم پینا چاہتا ہے صفا مروہ تے دوڑنا چاہتا ہے چھتی چھتی جڑا اللہ دے کرم نو آواز مارنا چاہتا ہے کہہ دے گا مخلوق شدائی مکے مخلوق شدائی دے پہاڑاں دے رب شان ودھائی حاجی نو اے لگدا اے اسمان میں تھلے وے اللہ تو انہوں توفیق دے وے تسی جاؤ مکے دیاں پہاڑیاں تے جتھے سرکار چڑھ دے رہے آہا جنہ پتھراں نے بیٹیاں نے مصطفیٰ دی نالین شریف ہے نو چمیاں اللہ کرے تسی جلدی جلدی انہاں پہاڑیاں دی سیر لی جاؤ جدو چڑھو گے پھر میرا شعر تو انہوں یاد آئے گا میں لکھیا ہے ہاں حاجی نوے لگتا ہے اسمان میں تھلے وے جدوں چڑھ دا چڑھائی مکے دے پہاڑاں دے دیوانے ہو کے کہو اللہ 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 مخلوق شدائی مکے جڑے بندے راضی بیٹھی ہو مسکرا کے مٹھا جیا تے مٹھا جیا فرما دیو سبحان اللہ میں قربان جاواں مصطفیٰ پاک دیو غلاموں چوتھا رکن سنے آجے اللہ پاک جل شانہ دے عشق دا نام حج ورنہ ایمیں پتھران چ رول رول کے واپس آ جاؤ گے کچھ نہیں جے لبنا پنجواں تے آخری قبلہ رکن اسلام دا رکن بنیاد پنجویں اسلام دی
جدی بنیاد عشق الہی تے وسوادان لگا جے پتر ہن روزہ کنوں کہندے نے محبوب حقیقی دے نام تے بھکھیاں رہنا کئی بندے ڈاکٹر نو سدے نے کہندے نے چھوٹے بھرا نو چیک کرو اللہ ہی جانے کی روگ لا لیا ہے روٹی چھڈ بیٹھا ہے ہن سمجھ آئی گی منڈیاں نو میں کی کہنا چاہنا محبوب حقیقی دے نام تو روٹی چھڈ دینا روزہ ہے پانی چھڈ دینا روزہ ہے قبلہ آباد رہیے ڈاکٹر صاحب چشمے ماں روشن دلے ماں شاد میں قربان جاواں اپنے محبوب حقیقی دے نام تو اپنیاں خواہشاں تج دینا اپنیاں جائز ضرورتاں نو بھی ناجائز تصور کر لینا ہوتی رضا واسطے انو روزہ کیا جاندے محبوب دے نام تے بھکھیاں رہنا پیاسیاں رہنا اپنی نفسانی خواہشات دیاں موزو لیران دے اگے بند بن کے کھلو جان دا نام روزہ تے جزا کی یہ محبوب حقیقی دی طرف مصطفیٰ پاک نے اعلان کر دیتا میں قربان تے نثار جاواں جامع ترمذی شریف دی حدیث مبارکہ نمبر 1624 عن ابی امامہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم من صام یوما فی سبیل اللہ جعل اللہ بینہ وبین النار خندقا کما بین السماء والارض او کما آسمان جڑا نیلا ٹوکرا سانو نظر آؤں ہے زمین تے کھلو کے آسمان دا تنبو جڑا اللہ نے ساڑے واسطے بصورت سائبان تانے ہیں اس دھرتی دے گولے تو کتنا دور ہے چونکہ قبلہ میری سائنس کمزور رہی ہے میں ویسے بھی سائنس والے سبجیکٹ مینوں الرجی رہی ہے اینا عنوانات تو پروفیسر صاحب آئے نے ادھر بھی پروفیسر صاحب بیٹھے نے قبلہ اگر کوئی سٹوڈنٹ آ جائے پوچھ لوے تو انہوں تو وضاحت کر دیو میری تقریر دا حصہ ہی سمجھ لے اس گل نو دلدار حسین سر اٹھائیو پتر ذرا میں قربان جاواں آسمان تو زمین تک دا فاصلہ کنے سائنس کی کہندی ہے پروفیسر دسن گے حدیث وچ 500 سال دا رستہ آوندے صدقے جاواں میرے نبی فرماندے نے جن نے اللہ واسطے بھوک کٹی پیاس کٹی اپنیاں جائز ضرورتاں نو اپنے آپ تے حرام کر لیا حضور فرماندے نے جن نے ایک دن دا روزہ رکھیا آسمان تو لگ کے زمین تک دا جتنا فاصلہ ہے اینا اللہ اپنے اس روزہ دار بندے نو جہنم تو دے اتنی لمبی چوڑی طویل و عریض خندق اللہ اپنے اس روزہ دار عاشق خدا اپنے بندے دے اور جہنم دیاں وادیاں دے درمیان کھڑی کر دے وے گا بلکہ آخری حدیث دا مزہ لیو تے ماحصل نچوڑ شمری پیش کرا میں پھر کہہ رہا پتر روزہ اللہ دے عشق دا نام ہے محبوب حقیقی دے نام تو کھانا پینا چھڑنا اپنیاں جائز حلال ضرور تنو دے نام تو صدقے کر دین دا نام روزہ ہے ویسے ڈائٹ تے اسی ویسے بھی کر دے رہنے ہیں مگر روزہ ڈائٹ نہیں روزے وچ صحت بھی اچھی بھلی ہو جاندی ہے لیکن روزے دا مقصد اللہ دا عشق میں قربان جاواں حضور دی حدیث امام اجل امام احمد بن حنبل علیہ الرحمہ دی المسند شریف الرسالۃ العالمیہ بیروت والا ایڈیشن میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلداں اس حدیث پاک دے مجموعے دیاں 52 الحمدللہ میرے کل موجود نے قبلہ جلد نمبر 16 صفحہ نمبر 471 حدیث دا نمبر 10808 اللہ ویکھ رہا جے
اللہ ویکھ رہا جے ہن سنیو حدیث مبارک ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من صام یوما ابتغاء وجہ اللہ جل جلالہ بعدہ اللہ جل جلالہ من جہنم کبعد غراب طار وہو فرخ حتی مات حریما او کما قال علیہ السلام. زندگی وچ کئی بندیاں نے پہلی مرتبہ یہ حدیث سننی ہے جنہاں نے اگے کسی عالم دی زبانی سنی ہوئی لیکن اج حدیث دا ایک نواں مزہ انہاں نوں میسر آنا ہے. مصطفیٰ کریم فرماندے نے جیڑا بندہ ایک دن دا روزہ رکھے ایک روزہ رکھے اللہ پاک واسطے اللہ دی رضا واسطے محبوب حقیقی واسطے حضور فرماندے نے انج سمجھو کہ جویں کسے کبے دے گھونسلے وچ او دا چھوٹا جیا بچہ بوٹ یعنی جدے نویں نویں پر اڈن گھونسلا چھڈ کے قبلہ سر لالا جی سر اٹھایا جیڑا نواں نواں اڈنا شروع کرے گھونسلے چو پہلی باری اٹھے اڑدا رہے اڑدا رہے اڑدا رہے اڑدا رہے اڑدا رہے اڑدا رہے اللہ ویکھ رہا جی اڑدا رہے اڑدا رہے اڑدا رہے اڑدا رہے اڑدا رہے حتی مات ہارے ماں بڑھا ہو کے اڑدیاں مر جائے. سرکار فرماندے نے جتنی دیر اڑے آئے نا اللہ روزہ دار نو جہنم تو ایڈی دور کر چھڑ گئے. پتر اے عام دنہ دے روزے دی گل ہے تے جیڑا فرض روزے رکھے گا رمضان شریف دے ماہ رمضان کریم دے اودیاں عزتاں دا تے پھر اندازہ ہی نہیں لگ سکدا. حضور فرماندے نے میرا رب فرماندا ہے کہ الصوم لی روزہ خالص میرے واسطے اے میرا تے میرے عاشق دا پیٹ ہے. کچھ گلاں محب تے محبوب دیاں ہوندیاں نے جڑیاں ساریاں دے سامنے کر لیندے نے کچھ انہاں دے قول قرار آپس دے ہوندے نے دنیا بے خبر ہوندی ہے او دے وچ تیسرا ہوندا ہی کوئی نہیں. میں صدقے جاواں اے روزہ محبوب تے محب دراز عاشق تے معشوق ساجد تے مسجود عابد تے معبود دا راز محبوب حقیقی دا تے محب حقیقی دا راز ہے. صدقے جاواں تقریر میری مک گئی تسی 5 بنیاداں سنیاں اسلام دے 5 رکن سنے انہاں 5 رکناں دی جڑے کہ اسلامی نقطہ نظر دے نال دین اسلام دیاں بیساں نے بنیاداں نے اساساں نے انہاں 5 بنیاداں دی ایک بنیاد اللہ دا عشق اللہ دا عشق او دا پیار نہ ہووے ساری زندگی روزے رکھدا رہے او دا پیار نہ ہووے ساری زندگی دیگاں پکا کے ونڈدا رہے او دا پیار نہ ہووے ساری زندگی ہر سال حج کر سال چ 4 واری عمرے واسطے جا کوئی فائدہ نہیں. جے او دا عشق وے جے او دا عشق وے پھر ذرہ بے مقدار جتنا عمل بھی ہووے گا پہاڑا جنی جزا ایکسیپٹیبل بنا کے قابل قبول بنا کے اس عمل نو او سونا جزاواں دین والا رب پہاڑا جتنی جزا عطا کرے گا. آہا لو جی سیالوی بابا ہن تقریر مک چل لیجئے. عشق اور خدا دا خوف اے دو میں اکو چیزاں دا نام جے. عام طور تے بندے دس دے نہیں پر دنیاوی معشوقاں کولوں بھی ڈردے رہندے نے کدھرے میرا ماہی ناراض نہ ہو جائے اور تینوں دنیا داراں دا بڑا ڈر ہے کدھرے میرا محبوب روس نہ جائے انہوں روز ناراض کرنا ہے تینوں سمجھ نہیں آؤندی. میں قربان تے نثار جاواں او دا ڈر او دا عشق جدوں دوویں چیزاں کٹھیاں ہو جانیاں نے پھر اسلام دیاں بنیاداں اپنی جگہ تے کھڑیاں ہو جانیاں نے پھر کامل ایمان والا بندہ تصور کیتا جانے. تقریر میری مک گئی میں لکھی ہے اللہ اللہ کریے تے اللہ ملدا اے اللہ کو لو ڈریے تے اللہ ملدا ہے اللہ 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 اللہ
اللہ کولو دریت اللہ ملدا ہے لالچ والے تیر دلاں وچ کھب جاندے دولت دے دریا وچ بندے ڈوب جاندے لالچ والے بیٹے آباد رہو اے دولت کماؤ ضرور اے دولت اور پیسے کنوں برے لگ دینے میں کدی کھا کے حرام نہیں کیتے میں کدی نہیں کیا پیسیاں دی لوڑے بھی سب نو لوڑے ہر بندے دی خواہش ہے میری بیٹی میرا بیٹا اچھے سکول چ پڑھے میں اچھے کپڑے پاواں میرا اچھا مکان ہوئے زمانہ اوے فقر بندے نو کفر تک لے جاندہ دے اوے جھوٹیاں گلاں ممبران تے بیٹھ کے کرنے لے مولوی چنگے نہیں ہوندے دنیا داری سب نو نبھانا اچھا لگتا ہے سب نو چنگا لگتا ہے میں اپنی ساس دے گھر جاواں تے فروٹ دی پیٹی لے کے جاواں سب نو اچھا لگتا ہے میرا باپ بھی چٹی کیٹی دی توتی بن کے مسیح جمعہ پڑھن جاوے میرے باپ نو بھی لوگ حاجی صاحب کہہ کے سلام کرن میری امی دی بھی مہینے بعد دیگ پکائی جاوے اور ملے چ ونڈی جائے پیسے سب نو چنگے لگتے ہیں مگر ایک کاغذ دے بے جان ٹکڑے کماؤ ضرور مگر یتیماں دا حق کھا کے نہیں غریباں تے ظلم کر کے نہیں او پترو میرے مریدو جڑے پریشان ہو ٹینشن چ میں تانوں منبر رسول تے بیٹھ کے ایک نسخہ دین لگا اس دولت تو ضرورت بناؤ بھوک نہ بناؤ جدن تسی انہاں ٹکڑیاں دی بھوک ختم کر دیتی رب دی قسمیں تسی اگے اگے ہونے دنیا نے نوٹاں دیاں بوریاں لے کے تواڈے پیچھے پیچھے ہونے لالچ والے تیر دلاں وچ کھب جاندے دولت دے دریا وچ بندے ڈوب جاندے اس دریا وچ تریت اللہ ملدا ہے ہاں اللہ کولو تریت اللہ ملدا ہے اذکر اللہ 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 اور باہر آلے تے ڈبل مزہ لے رہے ہو یار اتو اللہ پاک نے چھان کر دیتی ہے توپ نکل آنی جے جی تسی کر رہے ہو توپ آ جانی جے پھر دوبارہ فرماؤ اللہ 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 کولو ڈریت اللہ ملدا ہے اللہ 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 کولو ڈریت اللہ ملدا ہے اللہ نو جے ملنا ہے تے حل وے مر جانا ہے سارے لیکن گل وے اللہ نو جے ملنا ہے تے حل وے مر جانا ہے ساریاں لیکن گل وے مرن تو پہلا مریت اللہ ملدا ہے ہاں اللہ کولو ڈریت اللہ ملدا ہے اللہ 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 کریت اللہ ملدا ہے اللہ کولو ڈریت اللہ ملدا ہے کل کل تینا غصہ ظہیر تو کریا کر ٹھنڈا رہ کے لوکاں دیاں جریا کر ہر گل تینا غصہ ظہیر تو کریا کر میری زندگی کا نچوڑ جو میں اس زندگی تو سکھیا ہے ہر گل تینا گل تینا غصہ ظہیر تو کریا کر ٹھنڈا رہ کے لوکاں دیاں جریا کر چنگی ماڑی جریت اللہ ملدا ہے ہاں اللہ اللہ 10 اگست بروز اتوار 2025 نوئی
साढ़े कोई नहीं गोलडवी साहब होण दिओ, पैगाम पहुँच जाएगा बाकी मुरीदीन तक भी। 10 अगस्त बरोज़ इतवार साढ़े हाँ साढ़े रहमत कदा ते अब्बा जी करीम अलैहि रहमत दा सालाना उर्स मुबारक मनाया जा रहा है। साढ़े जितने भी मुरीदीन ने बई खास तौर पर टोबा टेक सिंह वाले इंतज़ामी उमूर सारे अंजाम देंदे ने, लेकिन पूरे पंजाब विच जितने भी इलाकियां दे मुरीदीन ने सब दी तरफों उर्स मुबारक की तकरीब विच हिस्सा हुंदा है। तो सब दी तरफों मेरी तरफों सबना नूं दावत है, कोई भी बंदा तशरीफ ले आ सकता है, लेकिन थोड़ा जिहा असी टाइम टेबल ऐतकी चेंज किया है। सब नूं दावत है भी मेरी तरफों, लेकिन टाइम का थोड़ा सुन लियो। 8 बजे असी इंशाअल्लाह आगाज़ करांगे, नमाज असर तक प्रोग्राम रहेगा। नमाज जोहर और नमाज असर पिंडाल विच ही बाद जमात अदा कीतियां जाणगियां ते ਜਿਹੜੇ मुरीदीन ने उन्होंने दावत 8 बजे तो लग के असर तक के, बाकी भी कोई 8 बजे आना चाहे 9 बजे आना चाहे 10 बजे सबनों इजाज़त है, कोई भी बंदा आ सकता है। अल्लाह रसूल दीयां गल्लां होणगियां। साडे मुरीदीन जिहड़े कुरबो जवार तो आउंदे ने, असीं बाहरों बंदा कोई मदऊ नहीं करीदा। अपने काफ़ी सारे मुरीदीन आलिम ने, फाजिल ने, अदीब ने, शुअरा ने, खुतबा ने, नात खानान ने, वो सारे अपनी अपनी हाज़री पेश करनगे ते साडा खिताब जोहर दी नमाज तो बाद होएगा। लिहाजा जिहड़े सिविल बंदे ने उन्हां वास्ते आसानी कर दी थी कि तुसी जोहर तो बाद तशरीफ ले आए हो। लंगरे बनी हाशिम दा वसी इंतज़ाम होएगा। तमाम अहबाब कोई 1 मरतबा खाना खाना चाहे 2 मरतबा खाना चाहे 3 मरतबा, इस दौरानिए लंगर शरीफ इंशाअल्लाह बच्चियां दी ड्यूटी लगा दी है कि सुबह तो ही 8 बजे तो ही तैयार कर लेंगे। अल्लाह पाक जल्ला शानुहू तुहाडी हिमायत और नुसरत फरमाए। पाकिस्तान जिंदाबाद, इस्लाम जिंदाबाद। वमा अलैना इल्लल बलागुल।